إن الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونذيرًا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني فهما قال الله تبارك وتعالى في القرآن المجيد قل إنما أنا بشر مثلكم وقال الله تبارك وتعالى في مقام الآخر ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين دن وانگوں روشن راتاں ہیں کیڑا صاف کردار نبی دا دن وانگوں روشن راتاں ہیں کیڑا صاف کردار نبی دا میاں احمد دیوے توفیق رب تینوں بنتا بیدار نبی دا تے سارے جگ وچ چمکاں ماردا ہے ہر ہر لشکار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دے جس دل وچ نہیں پیار نبی دا واجب الاحترام میرے محترم بھائیوں دوستوں بزرگوں اللہ تعالیٰ دا بڑا احسان ہے کہ اللہ تعالیٰ نے سانو سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم جیسا با کمال بے مثل و بے مثال سونا نبی عطا فرمایا اور پھر اس نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت وچوں ہی سانو پیدا فرمایا ساڈا ایمان اور عقیدہ ہے کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات
آپ اپنی ذات اندر، آپ اپنی صفات اندر بے مثل اور بے مثال نے 1,00,000 تے کئی ہزار انبیاء اللہ تعالیٰ نے دنیا اندر معبوس کیتے 1,00,000 کئی ہزار انبیاء اور رسول دنیا اندر آئے سارے نبیاں دا مقام اللہ پاک نے اچھا بنایا ہے اللہ پاک دی زمین تے اللہ پاک دی دھرتی تے سب تو افضل ترین جماعت او نبیاں دی جماعت ہے من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا سب تو افضل جماعت اللہ پاک دی مقرب جماعت او انبیاء تے رسولاں دی جماعت ہے نبیاں دی جماعت اللہ پاک دی مقرب ترین جماعت ہے رسولاں دی جماعت اسی طرح رسولاں دے وچوں سب تو مقرب ترین انسان مقرب ترین ہستی عظیم ترین ہستی او محمد مصطفیٰ درود پاک پڑھو سارے مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہستی ہے جویں سارے نبیاں وچوں سارے رسولاں وچوں نبی پاک محمد مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مقام اچھا ہے آپ بے مثل اور بے مثال نے اسی طرح سارے نبیاں دیاں امتاں وچوں امت محمد صلی اللہ علیہ وسلم دا مقام بھی ساریاں امتاں وچوں اچھا ہے اور ساڈا ایمان اور عقیدہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ورگا دنیا تے آیا کوئی نہیں اللہ پاک نے بنایا کوئی نہیں کئی سارے ویریاں نو کئی سارے پراواں نو بھلیکھا لگیا کہ اے وہابی نعوذ باللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے وڈے بھرا ورگا سمجھ دینے نبی پاک دا کلمہ بندہ پڑھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا امتی کہلاوے تے آکھے نبی پاک نعوذ باللہ معاذ اللہ ساڑھے ورگے نے ایسا بندہ دنیا اندر ہے ہی کوئی نہیں ہووے ایمان والا ہووے کلمہ پڑھن والا تے آکھے نبی پاک صلی اللہ علیہ وسلم معاذ اللہ ساڑھے ورگے نے قرآن پاک اندر اس بات نو اللہ پاک نے بیان کیتا ہے قرآن دی نصوص تو یہ بات ثابت ہے کہ مقام اور مرتبہ رفت دے لحاظ نال آپ بے مثل تے بے مثال نے جنس دے اعتبار نال آپ افضل البشر نے بشر نے انسان نے اللہ پاک نے ساری مخلوقات نو بنایا ہے ساریاں مخلوقاں وچوں حضرت انسان نو اللہ پاک نے وقرہ مقام دیتا ہے جیڑیاں مخلوقاں اللہ پاک نے پیدا کیتیاں نے جیڑیاں مخلوقات نو اللہ پاک نے تخلیق دیتا ہے ساریاں مخلوقات وچوں حضرت انسان دا مقام سب نالوں اونچا ہے اور پھر حضرت انسان وچوں ساری انسانیت وچوں انبیاء اور رسولاں دا مقام سارے نالوں اونچا ہے تے نبیاں تے رسولاں دے وچوں محمد مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مقام اللہ پاک نے سارے چو اچھا بنایا قرآن پاک اندر اس بات دا بھی ذکر ہے اور اسی طرح ساڈا ایمان اور عقیدہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی ذات اندر بھی بے مثل نے اپنی صفات اندر بھی بے مثل نے چونکہ آپ صاحب شریعت نے اللہ پاک نے شریعت دے احکام نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نازل فرمائے نے شریعت دے احکام اندر او دیتے عمل کرن اندر بھی آپ بے مثال نے ساڑھے واسطے احکام شریعت ہورنے نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے احکام شریعت نماز اللہ پاک نے نازل کیتی ہے نماز دے مسائل بھی اللہ پاک نے نازل کیتے نے نماز واسطے وضو شرط ہے وضو دے احکام وضو دا طریقہ طہارت دے مسائل اللہ پاک نے نازل کیتے نے محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وسلم تے وضو کنج کرنا چاہیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو دسے ہے وضو دا طریقہ کیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو دسے ہے نواقض وضو ٹوٹ کدو جاندہ ہے اے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ساڑی رہنمائی کیتی ہے تے وضو دے احکام ساڑے واسطے اورنے امتی واسطے اورنے تے نبی پاک واسطے بولو اور نے یہ مسئلہ سمجھ آئے اگر جس بندے نو یہ مسئلہ سمجھ آ جائے کہ جس بندے دا یہ عقیدہ ہے آپ ذات اندر بھی بے مثل نے آپ صفات اندر بھی بے مثل نے آپ احکام شریعت اندر بھی بے مثل نے آپ ضروریات زندگی اندر آپ جو معمولات زندگی نے انسان ایک عام انسان دے بندے نو جناب پسینہ آندہ ہے بندے نو تھوک آندی ہے بندے نو لعاب آندہ ہے اس سارے ضروریات زندگی معمولات زندگی انہاں ساریاں معمولات اندر ساڑا عقیدہ ہے کہ نبی پاک بے مثل تھے بے مثال نے نبی پاک علیہ السلام احکام شریعت اندر بے مثال نے ادھیاں میں دو چار موٹیاں مثالاں دے کے اگے چل کے آپا انشاءاللہ نبی پاک دے مقام نو سمجھ کے پھر دعا کرنی ہے اللہ پاک سانو نبی پاک دا سچے عطابادار بنائے گالتے عمل دیئے اللہ کرے اسی نبی پاک دے سچے تابعدار بن جائیے نبی پاک دے مقام آپ دے حسن و جمال آپ دے لیل و نہار آپ دیاں ظلفاں آپ دا چہرہ آپ دا اٹھنا بیٹھنا آپ دا بولنا اے ہر کوئی بیان کر دے پر گالے نبی پاک دے آنکھیں کوئی لگ دے دعا کرو اللہ پاک نبی پاک دا سچا تابعدار بھی بنائے نبی پاک جنہ لوکاں نے نبی پاک دے مقام نو سمجھیا آپ دے مقام نو جانیا پہچانیا او نبی پاک دے آنکھیں لگے آپ دی پیروی کیتی انہاں نے آپ دے نقش قدم تے چلے انہاں دا اٹھنا بیٹھنا انہاں دے لیل و نہار انہاں دے صبح و شام پھر نبی پاک ورگے او نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہو کر کے رہ گئے اللہ کرے اسی بھی نبی پاک دے سچے تابعدار بن جائیے قرآن پاک دا ایک دو مقام میں پڑھ کے دو چار احادیث معمولات شریعت احکام شریعت ساڑھے واسطے اورنے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے اورنے دو چار مثالاں دے کے میں مسئلہ سمجھانا ہے امام الانبیاء حبیب کبریاء محمد الرسول اللہ درود پاک محبت نال پیار نال جدوں بھی نبی پاک علیہ السلام دا نام آوے محبت نال پیار نال درود پاک پڑھیا کرو میرے کریم نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آقا فرمان دینے من ناسیاں صلاتن علیہ جیڑا بندہ میرے تے درود پڑھنا پل جاندہ ہے وہ جنت دا راہ پل جاندہ ہے محبت نال آغاز اندر عقیدت میں بیان کر دیواں کفر کی ظلمت جس نے مٹائی کفر کی ظلمت جس نے مٹائی توحید کی شمع جس نے جلائی لہرایا جس نے اسلام کا پرچم صلی اللہ درود پاک پڑھیا کرو نبی پاک علیہ السلام دا جدوں بھی نام آوے محبت نال تساں درود پاک پڑھنا ہے کفر کی ظلمت جس نے مٹائی توحید کی شمع جس نے جلائی لہرایا جس نے اسلام کا پرچم صلی اللہ علیہ وسلم اور کفر کی ہر زنجیر کو توڑا کفر کی ہر زنجیر کو توڑا رشتہ ایک خدا سے جوڑا شرک کی محفل کر دی برہم صلی اللہ علیہ وسلم حضرات گرامی نبی پاک علیہ السلام دا کردار راہ میں کانٹے جس نے بچھائے
راہ میں کانٹے جس نے بچھائے گالیاں دی اور پتھر برسائے ان پہ بھی چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم۔ حضرات گرامی، اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا، اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ میں اپنا عقیدہ بیان کیتا ہے، نبی پاک اپنی ذات اندر بھی بے مثل تے بے مثال نے، آپ اپنی صفات اندر بھی بے مثل تے بے مثال نے۔ اچھا مینو ایمان نال دسو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جیڑا اخلاق ہے اوویں دا کسے دا اخلاق ہے دنیا اندر؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم ورگا اخلاق ہی کسے دا نہیں۔ اللہ کرے نبی پاک ورگا ساڈا اخلاق بن جائے۔ حضرات گرامی، جڑی گل میں کیتی ہے غاز اندر معمولات شریعت، معمولات زندگی، احکام شریعت ساڈے واسطے اور نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے اور نے۔ وضو دے حکام حضرات گرامی، نماز واسطے وضو شرط ہے، وضو دے حکام اللہ پاک نے نبی پاک دے سینے تے نازل کیتے نے۔ وضو دا طریقہ اللہ پاک نے بذریعہ وہی نبی پاک نو دسے آئے، فرمایا محبوبہ سونیا انجج وضو کرنا ہے۔ نبی پاک علیہ السلام نو نماز دا طریقہ اللہ پاک نے بذریعہ جبریل وہی دسے آئے۔ نبی پاک علیہ السلام نو روزے دے احکام اللہ پاک نے آسمانہ تو نازل کیتے نے۔ کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم، اللہ پاک نے وضو دے احکام آسمانہ تو نازل کیتے، نماز دے احکام آسمانہ تو نازل کیتے، روزے دے احکام آسمانہ تو نازل کیتے۔ پر یاد رکھیں جڑی گل میں سمجھانا چاہ رہے ہیں، احکام شریعت ساڈے واسطے ہور نے تے نبی پاک علیہ السلام واسطے ہور نے۔ وضو نواقض وضو بھی نبی پاک نے بیان کیتے نے۔ میرے کریم نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی صحابی بیان کر دینے کہ نبی پاک علیہ السلام صبح فجر دی نماز سنتا ادا کرن تو پہلے، سنتا ادا کرن تو بعد، فجر دے فرضاں تو پہلے آپ دائیں کروٹ تے لیٹ جاندے، پھر آپ نو اونگ آ جاندی، کدے کدے نیند آ جاندی۔ اسی نبی پاک علیہ السلام کو سنیا، آقا فرما دینے جیڑا بندہ سو جائے، جس بندے نو اونگ یا نیند آ جائے، وہ نماز پڑھنا چاہے اٹھ کے تے انہوں وضو کرنا پے گا۔ اے حکم اللہ پاک نے آسمانہ تو نازل کیتا ہے، اے شریعت دا حکم، وضو دا احکام اللہ پاک نے اے نازل کیتے، نبی پاک نے سانو دس دیتے۔ نبی پاک علیہ السلام نے جدوں سانو سمجھا دیتا، فرمایا جیڑا بندہ سو جائے اور او اٹھ کے وضو جناب نماز پڑھنا چاہے، اس بندے نو وضو کرنا پے گا۔ نبی پاک علیہ السلام آپ جناب نماز فجر واسطے تشریف فرمانے، دائیں کروٹ تے آپ لیٹے نے، اونگ آ گئی ہے، نیند آ گئی ہے، آپ دے خراٹیاں دی آواز اسی اپنے کنہ دے نال سنیے۔ صحابہ بیان کر دینے، نام رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا دے نو سون ویکھیا سا، آپ سونگے نے، نام رسول اللہ صلی اللہ علیہ وسلم حتی نفقا لم یتوضا، نبی پاک دے خراٹیاں دی آواز بھی آئیے، آپ اٹھے نے اتنی دیر نو جناب فجر دا وقت ہوئے، آپ نے اٹھ کے وضو تو بغیر ہی نماز پڑھا دیتی۔ اسانو بڑا تعجب ہویا، اسان سوال کیتا، یا رسول اللہ توڑا فرمانے گرامی ہے جڑا بندہ سو جائے، جنہوں نیند آ جائے، وہ نماز پڑھن واسطے انہوں وضو کر
کرنا پائے گا تے یا رسول اللہ تواڈے خراٹیاں دی آواز اساں خود سنیے تساں تے سو گئے سو میرے کریم نبی پاک علیہ السلام دا جواب سنیا جی جیڑی گل میں کیتی ہے میرے ویریو بزرگو بھائیو ساڑھے واسطے احکام شریعت دور نے تے نبی پاک علیہ السلام واسطے احکام شریعت دور نے میرے آقا فرماندے نے او میرے صحابہ لستو کا احدم منکم ایوکم مثلی او میرے صحابہ میرا مقام ہو رہے تے توڑا مقام ہو رہے تنام آئینا یا ولا ینامو قلبی او میرے صحابہ میں سو جانا پر میریاں اکھاں سو جاندیاں نے پر میرا دل جاگدہ رہندہ ہے فرمایا لستو کا احدم منکم ایوکم مثلی فرمایا تساں سو جاؤ تے جناب اٹھ کے نماز پڑھنا چاہو تنوں وضو کرنا پائے گا میں سو جانا پر میرا دل جاگدہ رہندہ ہے میرا وضو تے ٹوٹ دائی نہیں فرمایا میرا رب مینوں بیدار رکھ دائے میرے واسطے احکام شریعت اور نے توڑے واسطے احکام شریعت اور نے جنس دی بات آئیے تے اللہ پاک نے فرمایا او میرا سونا پیغمبر اعلان کر قل انما انا بشر مثلکم قل انما انا بشر مثلکم جنس دی بات آئی تے فرمایا بشر مثلکم مقام تے مرتبے تھی بات آئی لستو کا احد منکم ایوکم مثلی فرمایا مقام اندر بھی بے مثل تے بے مثالات ذات اندر بھی بے مثل تے جو مقام اللہ پاک نے مینوں دیتا ہے فرمایا میرے صحابہ تسی امتی ہو او مقام اللہ نے تو انہوں نہیں دیتا میں ذات اندر بھی بے مثل بے مثالہ اور صفات اندر بھی بے مثل تھے بے مثال اسی طرح نبی پاک علیہ السلام نے فرمایا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ بے کے نماز پڑھے انہوں نماز دا آدھا ثواب مل دے حضرت عبداللہ بن عمر بن عاص اس حدیث پاک دے راوی نے آندھے نبی پاک کو میں سن لیا تے میں ایک دن مسجد آیا ویکھیا نبی پاک علیہ السلام خود بیٹھ کے نماز پہ پڑھ دیں آپ نماز تو فارغ ہوئے میں پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم توڑا فرمانے گرامی تساں خود فرمایا ہے جیڑا بیٹھ کے نماز پڑھے انہوں نماز دادا ثواب مل دائے آپ نے فرمایا میرے صحابی ایوکم مثلی لستو کا احد منکم مقام اور مرتبے دے لحاظ نال اللہ نے مینوں بے مثل تے بے مثال بنایا ہے فرمایا میرا امتی بیٹھ کے نماز پڑھے انہوں نماز دادا ثواب ملے فرمایا میں بیٹھ کے بھی نماز پڑھا میرا رب میں نو پورا ثواب عطا کر دائے اللہ پاک دا قرآن اعلان کیتا ہے اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں قل انما انا بشر مثلکم جنس دی بات آئی تے اللہ پاک نے بشر مثلکم کہہ چھڑیا تے جدو مقام دی بات آئی فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین سارے نبی سارے رسول بھی مل جان فرمایا میں محمد دے مقام نو نہیں پہنچ سکتے صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے وصال دے روزے رکھن تو منع فرمایا فرمایا میرے صحابہ کوئی بندہ توڑے چو پے در پہ روزے نہ رکھے میرا امتی کوئی پے در پہ روزانہ روزے نہ رکھیا کرے نبی پاک علیہ السلام نے اپنی امت نو روک دیتا منع کر دیتا وصال دے روزے رکھن تو منع فرما دیتا نبی پاک علیہ السلام نے آپ نے فرمایا میرا امتی نقاہت اندر چلا جائے گا کمزوری دا خدشہ کمزوری دی وجہ تو نقاہت دی وجہ تو نبی پاک علیہ السلام نے اپنے امتیاں نو روک دیتا ہے صحابہ بیان کر دینے میرے کریم نبی پاک علیہ السلام ساڑھے نبی پاک علیہ السلام
वसलाम खुद पैदल पे रोजे रखते ने मेरे वाल तके अजे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम रोजाना रोजे रखते ने विसाल दे रोज़ियां तो सानू मना कीता पर खुद इहदा इत्माम करते ने असां पुछ लिया या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सानू रोक दे जे विसाल दे रोजे आ तू खुद रोजे रख दे जे एक ही मामला है ते मेरे करीम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जवाब दिता युकुम मिसली लस्तु काहदिम मिनकुम फइन्नी अबीतु युतइमुनी रब्बी व यस्कीन फरमाया मेरे सहाबा ओ मेरे उम्मतियो अल्लाह पाक ने मैनू मुकाम ते मर्तबे दे लिहाज नाल बेमिसल ते बेमिसाल बनाया है जिनस दे इतबार नाल अना बशरुम मिसलुकुम ले पर मुकाम और मर्तबे दी वारी आई आका फरमांदे ने अय्युकुम मिसली लस्तु काहदिम मिनकुम फइन्नी अबीतु युतइमुनी रब्बी फरमाया मेरे सहाबा मैं सौ जाना मेरा रब मैनू खिला भी देंदा है ते पिला भी देंदा है मैं रात गुजारना मेरा रब मैनू खिला भी देंदा है ते पिला भी देंदा है जो मुकाम अल्लाह पाक ने मैनू दिता है वो तुहानू नहीं मिलेया जो अल्लाह पाक ने शान मैनू मिले है वो तुहानू नहीं मिलेया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अहकामे शरीयत अंदर भी बेमिसल ते बेमिसाल ने साडे वास्ते अहकामे शरीयत और ने इसी तरह वीरियो मामूलात जिंदगी जरूरियात जिंदगी बंदे दे बंदा जिंदगी गुजारदा है बंदा काम काज करदा है मेहनत मजदूरियां करदा है बंदा जनाब दौड़दा है चलदा ते फिरदा है उठदा है ते बैठदा है बंदे नु पसीना आ जांदा है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु भी पसीना आंदा सी पर वीरियो मेरे पसीने अंदर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे पसीने अंदर बड़ा फर्क है उम्मती दे पसीने अंदर ते नबी दे पसीने अंदर बड़ा फर्क है नबी पाक नु भी पसीना आंदा सी सानू भी पसीना आंदा है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु पसीना आए ते खुशबुआं बन जावन सानू पसीना आए ते बदबू बन जाए सानू पसीना आए ते असी जनाब बाडी स्प्रे लगाइए सानू पसीना आए ते खुशबुआं ते इतर दा इत्माम करिए मैं कुर्बान जावा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु जदों पसीना आया हजरत उम्मे सलैम रज़ियल्लाहु तआला ना बयान करदियां ने नबी पाक एक दिन मेरे घर अंदर तशरीफ फरमाने आराम फरमा रहे ने आप नु पसीना आ गया आप दी पेशानी ते पसीना आया मैं कपड़ा ढूंढिया ते डब्बी ढूंढिए कपड़े दे नाल आप दा पसीना साफ करी जानियां डब्बी दे अंदर ही बंद कीती जानियां मेरे करीम नबी दियां अखां खुलियां फरमाया उम्मे सलैम की पे करनी है या रसूल अल्लाह तुहाडा पसीना पे जमा करनियां अब्बी अम्मा पाक अम्मा जान ने जदों ये जवाब दिता है ते नबी पाक ने पूछया इस पसीने दा की करेंगी अम्मा फरमांदियां ने या रसूल अल्लाह तुहाडा पसीना कस्तूरियां नालों वध के मैं तेनू बतौरे खुशबू इस्तेमाल करांगी मैनू पसीना आए तुहानू पसीना आए ते जरासीम बन जान बदबूआं आन मैं कुर्बान जावां नबी पाक नू पसीना आए ते खुशबूआं बन जान फिर क्यों साडे भरावां नू भुलेखा लगया कि ए नबी पाक नू नाउज़ बिल्ला माज़अल्लाह वड्डे भरा वर्गा समझदे ने ओ वीरियो तुहानू भुलेखा लग्या है तुसी साडे नेड़े आए नहीं साडा ते ईमान ते अकीदा है असां तां कहने आ जात अंदर भी नबी पाक बेमिसल ते बेमिसाल ने सफात अंदर भी नबी पाक बेमिसल ते बेमिसाल ने अहकाम शरीयत अंदर भी बेमिसल ते बेमिसाल ने मामूलात जिंदगी अंदर भी नबी पाक बेमिसल ते बेमिसाल ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु अल्लाह पाक ने जो मुकाम अता कीता है हज़रात गिरामी साडा ते ईमान और अकीदा है जो किरदार नबी पाक दा है वो अल्लाह पाक ने किसी होर नू किरदार भी नहीं दिता जो अखलाक मेरे नबी पाक दा है मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम वही वाली जुबान चो बोलदे ने ते मोती बखेरदे ने मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मक्का दियां गलियां चो गुजरदे ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने जदों नबुव्वत दा ऐलान कीता है अपने बेगाने बने ने रिश्तेदार भरा
کافرائے بنے نے اپنے آنے مخالفتاں کیتیاں میرے کریم نبی پاک علیہ السلام نو گالیاں دتیاں گئیاں نے آپ نو مندہ بولیا گیا ہے آپ نو تانے دیتے گئے نے آپ نو جناب کاہن تے جادوگر آکھیا گیا ہے پر مینوں ایمان نال دسو میرے کریم نبی نے ایٹ دا جواب پتھر دیتا اسی تے آنے ہیں نبی پاک دا اخلاق اتنا آلہ ہے آپ اپنے کردار و اخلاق اندر بھی بے مثل تے بے مثال نے آپ دا ثانی ہے ہی کوئی نہیں حضرات گرامی اللہ پاک نے جو مقام نبی پاک علیہ السلام ایک ایک صفت اندر آپ بے مثل تے بے مثال نے مکے دیاں گلیاں چو گزر دینے مکے والیاں تانے مارے مکے والیاں مینے مارے مکے والیاں گالیاں دیتیاں نے نبی پاک علیہ السلام نو تے نبی پاک علیہ السلام دے غلامہ تے آپ دے پروانیاں نو تکلیف ہوئی ہے آپ دے کول آگئے یا رسول اللہ مکے دیاں گلیاں چو گزرنے کافر تونوں گالیاں دن دینے کافر تونوں مندہ بول دینے تو اڈے نام الٹے لین دینے میرے کریم نبی پاک علیہ السلام دے مخالفہ پروگرام بنا لیا یار جدیاں سی دن رات مخالفتہ کرنے دن رات تو دیکھلا پروپوگنڈے کرنے تے اسی اوزیاں تریفہ بھی کیتی جانے سارے کافر نا ایک دن کٹھے ہو کے بہ گئے کہ جدے بارے اسی جناب اعلان جنگ کیتا ہے کہ سادہ ایدن بائی کاٹے اسی مخالفت بھی کرنے تے حمایت بھی کرنے او دے منن والے آندے نے کہ ساڑھے نبی پاک صلی اللہ علیہ وسلم ورگا ہے ہی کوئی نہیں اسی بھی تائید کیتی جانے اسی بھی تعریفہ کیتی جانے اکھے ہو کیویں کہندے جدو اسی کہنے آنا محمد صلی اللہ علیہ وسلم جدو اسی کہہ دیتا محمد تے تعریفہ تے آپے ہو گیا محمد دا معنی جدی تعریف کیتی جائے محمد دا معنی جدیاں تعریفاں کیتیاں جان جدے لیل و نہار دا ذکر کیتا جائے جدے صبح و شام دا ذکر کیتا جائے جدیاں جنگاں دا ذکر کیتا جائے جدے جہاد نو افضل آکھیا جائے جدیاں ظلفان دا ذکر کیتا جائے جدیاں تعریفاں کیتیاں جان انہوں محمد کیا جاندہ ہے لہذا سی آج تو بعد محمد نہیں کہنا نعوذ باللہ صلی اللہ علیہ وسلم پھر کی کہنا ہے مشورہ دین لگ پہ ابو جال نے مشورہ دیتا آج تو بعد محمد دی جگہ تے مزمم کہنا ہے محمد دا معنی جدیاں تعریفاں کیتیاں جان تے مزمم دا معنی جدی مزمت کیتی جائے جدے نقص بیان کیتے جان جدی مخالفت کیتی جائے اتفاق ہو گئے نا کافران بے ایمانہ دا کہ آج تو بعد جناب محمد نہیں کہنا مزمم کہنا ہے مزمم کہہ کے بلانا ہے آج تو بعد محمد نہیں کہنا اتفاق ہو گیا نبی پاک دے یار بزاران جو گزر دینے تے حضرت ابو بکر نو ویکھ کے آندے ویکھو مزمم دا منن والا جا رہا حضرت عمر گزرے تے آندے مزمم دا منن والا جا رہا ویکھو مزمم دا مننے والا جا رہا میرے کریم نبی پاک علیہ السلام مکہ دے بزاراں جو گزرے نے انہاں نے مزمم کہہ کے جناب تانے مارنے شروع کر دیتے مینے مارنے شروع کر دیتے گالیاں دینیاں شروع کر دیتیاں میرے کریم نبی پاک نظران جھکا کے بازار چو لنگ جاندے انہاں دیاں گلاں دا جواب نہ دیندے جدو نبی پاک دے پروانے انہوں پتا چلیا مکے دے کافران بے ایمانہ نے میرے کریم نبی پاک علیہ السلام دے نام نو بھی بدل کر کے رکھ دیتا ہے آپ نو گالیاں دن دینے آپ نو مینے تے تانے مار دینے تے نبی پاک دے کول کٹھے ہو کے آگے یا رسول اللہ اسی سب کچھ برداشت کر لانگے پر ایک گل گوارا نہیں مکے دے کافر تانوں گالیاں دیوان مکے دے کافر توڑے نام تبدیل کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی سب کچھ برداشت کر لانگے اس ساڑے ماں باپ نو گالیاں دیون او سانو مینے تے تانے مارن سب کچھ برداشت ہے پر یا رسول اللہ توڑی نقد توڑے تے نقد برداشت نہیں ہے توڑی مزمت برداشت نہیں ہے تے میرے کریم نبی پاک دا جواب سنے آجے میں قربان جاواں نبی پاک علیہ السلام نے فرمایا او میرے صحابہ الا تعجبون کیف یصرف اللہ کیف یصرف اللہ انی شتم قریش ولعنہم انا محمد صلی اللہ درود پاک تے مل کے پڑھو صلی اللہ
نبی پاک علیہ الصلوۃ والسلام تے جیڑا بندہ درود پڑھدا ہے نا اللہ پاک اس بندے تے 10 واری راضی ہوندے نے جیڑا بندہ ایک واری درود پڑھے تے میں کنی واری نبی پاک دا نام لیا ہے تے تسی جنی واری درود پڑھو گے اونی واری نہیں 10 دفعہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان سنو آپ نے فرمایا 10 مرتبہ رب راضی ہوئے گا 10 گناہ معاف ہو جان گے اس بندے تے 10 درجے بلند ہو جان گے رحمتان دے دروازے اس بندے واسطے کھل جاندے نے میرے ویریو درود پاک پڑھیا کرو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جدوں وی نام آوے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ میرے تے درود پڑھدا رہندا ہے رب نو دکھاں تو دور رکھدا ہے اللہ پاک نو دکھاں تے پریشانیاں تو دور رکھدا ہے اسی ذکر صلی اللہ کر دے پیاں نبی پاک دا ذکر ہی تے کر رہے ہیں حضرات گرامی میرے مخدوم و محسن حضرت قاری احمد حسن ساجد صاحب دے ممبر تو دوجی واری میں توڑے نال مخاطباں میں اپنے بزرگان دے حکم تے مواد بیان کردہ پیاں اسی ذکر صلی اللہ کر دے پیاں اسی ذکر صلی اللہ کر دے پیاں محمد تو جانا فدا کر دے بیاں اللہ کرے اسی انج دے بن جائیے ساڑھا سب کچھ قربان ہو جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو اسی ذکر صلی اللہ کر دے پیاں محمد تو جانا فدا کر دے پیاں نبی دا زمانہ نظر چوں گزارو نبی دا زمانہ نظر چوں گزارو صحابہ دی صفتے ذرا چاہتی مارو صحابہ دی صفتے ذرا چاہتی مارو آقا دی صورت نو تک تک کے یارو اپنے دکھاں دی دعا کر دے پیاں اسی ذکر صلی اللہ کر دے پیاں تے حضرات گرامی کسے لکھن والے لکھ دیتا ہے جے افضال پھڑیا نکیران مینو جے افضال پھڑیا نکیران مینو جے ڈکیا حشر دے سفیران مینو حشر وچ اے کہنا سفیران مینو رب دے فرشتیاں حشر وچ اے کہنا سفیران مینو تیری توحید دا تیری نسبتاں دا حیا کر دے پیاں تیری نسبتاں دا حیا کر دے پیاں اسی ذکر صلی اللہ کر دے پیاں حضرات گرامی رب دا قرآن اعلان فرما رہے ہیں ما کانا محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی ذات صفات اندر بے مثال نے اور کوئی مندہ بولے انہوں چنگا جواب دینا اے آپ دی صفت ہے اللہ کرے اس صفت نو سانو اپنان دی توفیق عطا فرمائے اے صفت ساڑھے اندر بھی آ جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ کیوں تعجب کر دے جے الا تعجبونا کیف یصرف اللہ انی شتم قریشن ولعنہم فرمایا انہا قریشیاں دیاں لانتاں مینیاں تانیاں تو تسا پریشان ہو گئے ہو ایک قریشی مینو لانتاں پان دینے مینے تانے مار دینے میرے نام تبدیل کر دینے
فرمایا لا تعجبون کیف یصرف اللہ انی شتم قریش ولعنہم. میرے نبی پاک علیہ السلام نے اٹھ دا جواب پتھر نہیں دیتا. اے نہیں آکھیا انہاں دی ایسی تیسی انہاں نال دو ہاتھ کر لینے آ, انہاں نے سا میرے خلاف پروپیگنڈا کیتا ہے, مینوں گالیاں دتیاں نے. نہیں نہیں, میرے کریم نبی پاک علیہ السلام دا جواب سنیا جے. آقا فرماندے نے او میرے صحابہ تسی تعجب نہیں کر دے انہاں قریشیاں دیاں لانتاں مینے تے تانے اللہ پاک میرے تو کیویں دور کر رہے ہے. اللہ پاک نے مینوں تے مزمم بنایا ہی نہیں, انہاں دیاں لانتاں مزمم واسطے, انہاں دے مینے تانے مزمم واسطے, انہاں دیاں گالیاں مزمم واسطے. اللہ نے مینوں مزمم بنایا ہی نہیں, اللہ نے مینوں تے محمد بنایا ہے صلی اللہ علیہ وسلم. ونڈیا جس نے اوے پیار خزانہ, ونڈیا جس نے پیار خزانہ, مولیا جس نے سارا زمانہ. میرے کریم نبی پاک علیہ السلام نے ٹھنڈیاں کیتا اپنے صحابہ نو, فرمایا کوئی گل نہیں ٹینشن نہ لے آجے, اللہ پاک نے مینوں مزمم نہیں بنایا, اللہ پاک نے مینوں تے محمد بنایا ہے. اللہ انہاں نے میرا ایک نام بدلے ہے. فرمایا میرے صحابہ اللہ نے تے مینوں اتنے عظیم نام دیتے نے, میرے تو پہلے وہ نام اللہ نے کسے نبی رسول نو دیتے ہی نہیں. فرمایا لی خمسات اسماء انا محمد وانا احمد وانا الماہی الذی یمحو اللہ بی الکفر وانا الحاشر الذی یحشر الناس علی قدمی وانا العاقب الذی لیس بعدہ نبی. میرے کریم نبی پاک نے فرمایا میرے صحابہ اے مزمم نو گالیاں دندے پھر دینے, اے مزمم نو مینے تانے مار دے پھر دینے. اللہ پاک نے جو مینوں مقام دیتا ہے وہ کسے نبی رسول نو بھی نہیں ملیا. لی خمسات اسماء انا محمد, محمد اللہ پاک نے مینوں بنایا. محمد دا معنی جدیاں سارا زمانہ تعریف کرے, زمانے دا رب جدی تعریف کرے. اللہ پاک نے مینوں احمد بنایا. احمد دا معنی جڑا اللہ پاک دیاں سب تو زیادہ تعریفاں کرن والا ہوئے, اللہ پاک دے سامنے سب تو زیادہ سجدے تے رکوع کرن والا ہوئے, اللہ پاک دیاں حمداں بیان کرن والا ہوئے. اللہ پاک نے مینوں احمد بنایا. وَأَنَا الْمَاهِي الَّذِي يَمْحُو اللَّهُ بِهِ الْكُفْرَ. آقا فرماندے نے او میرے صحابہ اے مزمم پہ کر دینے, اللہ پاک نے مینوں محمد بنا دیتا, احمد بنا دیتا, ماہی بنا دیتا. ترجمہ میرے کریم نبی پاک خود کر دینے. آقا فرماندے نے الَّذِي يَمْحُو اللَّهُ بِهِ الْكُفْرَ. آقا فرماندے نے او میرے صحابہ ماہی انہوں کہندے نے جڑا کفر مٹا دے وے, رب دی توحید نو دا جھنڈا لہرا دے وے. وَأَنَا الْحَاشِرُ, مینوں حاشر اللہ پاک نے بنایا. وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمَيَّ. اللہ پاک نے مینوں حاشر بنایا قیامت والے دن. اے جڑے میری مخالفتاں کر دے پھر دینے, مینوں مینے تے تانے مار دے پھر دینے, میرا نام تبدیل کر دے پھر دینے. قیامت والا دن ہوئے گا الذی یحشر الناس علی قدمی. قیامت والے دن میرے قدمہ جو بیٹھے ہونگے, میرے سامنے جناب بیٹھے ہونگے جلوہ گر. نبی پاک علیہ السلام نے فرما وَأَنَا الْعَاقِبُ الَّذِي لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ. فرمایا قیامت والے دن جتھے میں جلوہ گر ہوانگا ساری کائنات میرے سامنے جمع ہوئے گی. فرمایا انہاں نے میرا ایک نام بدلے ہے, اللہ نے مینوں محمد بھی بناتا, احمد بھی بناتا, حاشر بھی بناتا, ماہی بھی بناتا, تے مینوں عاقب بھی بنا دیتا. ایک نام انہاں نے میرا بدلے ہے, مینوں ایک گالی دیتی ہے. میرے رب نے جڑا مینوں مقام دیتا ہے میرے تو پہلے وَأَنَا الْعَاقِبُ الَّذِي لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ, میرے تو پہلے نہ وہ کسے نبی نو ملے ہے نہ کسے رسول نو ملے ہے. یہ ساڈا عقیدہ ہے اور ہر ایمان والے دا عقیدہ ہونا چاہیے. اور ہے اجے بھی کوئی آکھے کہ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو وڈے بھرا ورگا سمجھ دینے, بھلیکھا لگیا انہاں نو, غلط فہمی ہو گئی. اسی تے نبی پاک علیہ السلام دی مثل دے قائل ہی نہیں.
آپ دی ثانیت دے قائل ہی نہیں، آپ دا ثانی ہے ہی کوئی نہیں، اللہ پاک نے بنایا ہی کوئی نہیں۔ حضرات گرامی ساڈا تے عقیدہ ہے وَأَنَ اللَّاقِبْ الَّذِي لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ مَا كَانَ مُحَمَّدٌ أَبَا أَحَدٍ مِّن رِّجَالِكُمْ وَلَٰكِن رَّسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ۔ نبی پاک خود فرماندے نے میرے صحابہ فُضِّلْتُ عَلَى الْأَنبِيَاءِ بِسِتٍ، اللہ پاک نے سارے نبی تے سارے رسول اللہ پاک نے وکھریاں وکھریاں شانہ عطا کیتیاں، پر جو مقام مرتبہ سارے نبیاں تے رسولاں تے اللہ پاک نے مینوں دیتا ہے وہ کسے اور نبی نو نہیں دیتا، وہ کسے رسول نو بھی نہیں دیتا۔ نبی پاک علیہ السلام دے مقام نو سمجھ کے وہ مقام نبی پاک دا بیان کرنا، نبی پاک دی شان بیان کرنا، آپ دے مقام نو پہچان کے آپ دا ذکر کرنا، آپ دیاں نعتاں پڑھنا، آپ دے لیل و نہار دا ذکر کرنا، یہ بھی ساڈے ایمان دا حصہ ہے۔ پر اس تو پہلے اسی آنے مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ ویریا شانہ بیان کرنال کلیاں شانہ بیان کرنال گل نہیں بن دی، نبی پاک دی صورت سیرت بیان کرنال گل نہیں بن دی، گل بننی ہے نبی پاک دی گل منن نال، نبی پاک دے نقش قدم تے چلن نال، آپ دے لیل و نہار نو اپنا، آپ دے صبح و شام نو اپنا، آپ دی زندگی نو اپنا۔ نبی پاک دی خوشی غمی ساڑی خوشی غمی ہے، آپ دے لیل و نہار، آپ دیاں جناب صبح و شام، آپ دیاں راتاں، آپ دیاں نمازاں، آپ دے جناب تہجداں۔ نبی پاک لین دین کیویں کردے سی، آپ تجارت کیویں کردے سی، آپ دا جناب اپنے مخالف نال رویہ کیسا سی، آپ دا اخلاق کیسا سی، آپ اپنے مخالف نال پیش کیسا آندے سی۔ اگر ساڈا کردار نبی پاک صلی اللہ علیہ وسلم ورگائے پھر شانہ بھی بیان کریے، آپ دا مقام بھی بیان کریے، تے جے نعتاں پڑھی جانیاں نے شانہ بیان کری جانیاں نے آپ دے مقام نو بیان کری جانا ہے، تے پھر سمجھ لیا جے انہیں مقام نو پہچانے ہی نہیں، مقام نو اس بندے نے پہچانے ہیں جنہیں نبی پاک دی گل بنی۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ دا پتر مسلمان ہو گیا۔ ابا جی بدر دی لڑائی تو بعد ابا جی میں توڑی تلوار تھلے کئی واری آیا تونوں باپ سمجھ کے، میں تسا میری تلوار تھلے کئی واری آئے میں تونوں باپ سمجھ کے چھڑ دیتا۔ تے باپ دا جواب سنیا جے پترا میں تیری تلوار تھلے کئی واری آیا تو میں نوں باپ سمجھ کے چھڑ دیتا، اگر میرا پتر تو میری تلوار تھلے ایک واری بھی آ جاندہ میں تنو پتر سمجھ کے چھڑدا نا محمد دا دشمن سمجھ کے قتل کر دے گا۔ اینو آندے نے محبت رسول جنہاں نے نبی پاک دا مقام سمجھیا، نبی پاک دا مقام پہچانیا، تے پھر عمل بھی کیتا، آپ دے آنکھیں بھی لگے، اپنا سب کچھ قربان بھی کیتا۔ نبی پاک علیہ السلام ورگا پسینہ کسے دا پسینہ نہیں، آپ دے چہرے ورگا کسے دا چہرہ نہیں، آپ دیاں راتاں ورگیاں کسے دیاں راتاں نہیں، آپ دا بولنا بڑا بے مثال ہے، آپ دا فلکاں تے جانا بڑا بے مثال ہے، آپ دا اللہ پاک دے نال ہم کلام ہونا بڑا بے مثال ہے، جبریل نال گلاں کرنا بے مثال، بڑیاں ساریاں تعریفاں شانہ نبی پاک دیاں زندگیاں مک جان گیاں، قلم دواتا ختم ہو جان گیاں، پر شانہ مکریاں پر گلتے تائیں اسی شانہ سمجھ کے مقام پہچان کے نبی پاک دے پیچھے بھی چلیے، آپ دی گل بھی منیے۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نبی پاک دے غلام سن، پتہ چلے حضرت ابو ذر غفاری نو کہ مکے چ ایک بندہ آیا انہیں نبوت دا دعویٰ کیتا ہے، اپنے پرانوں پہ جیا تصدیق کروائی، پھر خود آئے مسلمان ہو گئے۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نو روکیا، نبی پاک نے فرمایا ابو ذر اعلان نہ کری، دسینا کسے نو، ساڑھے تے سختیاں بڑیاں نے، ساڑھے تے جناب بڑیاں پابندیاں نے، نہ اعلان کری، چپ کر کے اپنے علاقے ٹر جا، جدو امن ہوئے گا پھر آ جاویں اوتھے جا کے لوکاں نو دین دی دعوت دے، دین سکھا۔
حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نے جناب نے اعلان کر دیتا مکے دے چوک اندر لوگوں میں کلمہ پڑھ لیا میں نبی پاک دا دیوانہ بن گیا میں نو نبی پاک دی شان سمجھ آ گئی آپ دے میں مقام نو پہچان کے آپ دا دیوانہ بن گیا آپ دا غلام بن گیا حضرت ابو ذر غفاری نے جدوں مکے دے چوک اندر اعلان کیتا ہے مکے دے کافراں پکڑ لیا حضرت ابو ذر غفاری نو مار مار کے لہو لوہان کر دیتا صحابہ چھڑایا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نو حضرت ابو ذر غفاری تھوڑے دن نبی پاک دے کھول رہے نے پھر اپنے علاقے ٹر گئے نے وقت گزردہ گیا نبی پاک علیہ السلام نے جنگ تبوک دے موقع تے تبوک جاون دا اعلان کیتا ہے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ سامنے بیٹھے نے یہ وہ موقع ہے جدو نبی پاک نے اعلان کیتا ہے لے آؤ جنگ واسطے جو کسے کل ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ اپنے گھر دا آدھا مال لے کے آ گئے حضرت ابو بکر صدیق اپنے گھر دا پورا مال لے کے آ گئے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ اپنا سب کچھ لے کے آ گئے کیونکہ مدینے دا سب تو غریب بندہ حضرت ابو ذر غفاری سی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ جو کچھ اپنے گھر اندر ہے سی اپنی سواری سے سمیت نبی پاک دی بارگاہ چادر ہو گئے قافلہ جناب تبوک دی طرف جا رہے ہیں لوگو اللہ پاک تو سارے انو مکے مدینے لے جائے تبوک پتہ کنی دورے مدینے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مسجد نبی شہر مدینے تو تبوک دا سفر اپنی گاڑی تے 10-12 گھنٹے دا سفر ہے کم از کم جنہاں نے ویکھے ہے تبوک انہاں نو پتہ ہے تے جڑے نہیں ویکھے اللہ تعالیٰ انہاں نو مکہ مدینہ بخا دے جانا چاہتے ہو نا مکہ مدینے میں کئی باری ہو کے آیا تے اتھے جا کے اندازہ ہویا اتنا لمبا سفر اپنی گاڑی تے کم از کم 10-12 گھنٹے دا 120 دی سپیڈ تے بندہ جائے تے حضرات صحابہ نبی پاک دی قیادت اندر پیدل جا رہے نے سواریاں تے اٹھاں تے گھوڑیاں تے ڈاچیاں تے مدینے تو پیدل جا رہے نے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ مدینہ پاک جو نکلے نے میرے کریم نبی پاک علیہ السلام دے نال نبی پاک علیہ السلام دے پیچھے جاندے پئے نے حضرت ابو ذر غفاری دی سواری بیمار ہو گئی راستے دے اندر حضرت ابو ذر غفاری نو ایک جگہ تے رکنا پہ گیا قافلہ آگے نکل گیا تے حضرت ابو ذر غفاری نے تھوڑی دیر انتظار کیتا ہے سواری جناب چلن تو انکار کر دیتا حضرت ابو ذر غفاری نے سواری ہوتے چھڑیے اپنا سامان اکٹھا کیتا ہے کمر تل دیا تے پیچھے دوڑاں لا دیتیاں آوازاں ماری جا رہے نے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ صحابہ نو پتا چلیا پیچھے کو بندہ آ رہے ہے بچھڑیا قافلے تو بچھڑیا کو بندہ آ رہے ہے نبی پاک علیہ السلام نے جدو ویکھیا آپ نے فرمایا رحم اللہ ابا ذر یمشی وحدا و یموت وحدا و یباس وحدا او ابو ذر اللہ تیرے رحم کرے لگتا ہے ابو ذر آیا بھی کلہ ہے تے جاوے گا دنیا تو کلہ تے دنیا تو بعد قیامت والے دن اٹھایا بھی کلہ جائے گا لمبی حدیث پاکے حضرت ابو ذر غفاری جڑی گل میں سمجھانا چاہنا حضرت ابو ذر غفاری دے کول معقول عذر سی سواری لاغر ہو گئی جواب دے گئی واپس ٹر جاندے نہیں واپس نہیں گئے راستے اندر رک جاندے اتھے خیمہ لگا لیندے پڑاؤ کر لیندے او جنگ تو واپس آمنگے تے میں نو راہ چو لینگے واپس بھی نہیں گئے راستے اندر رکے بھی نہیں بلکہ سب کچھ چھڑ کے دوڑ پہ ایک نبی پاک دے پیچھے بھی رہے ہو انہوں محبت مصطفیٰ آندے نے جنہ کلمہ نبی پاک دا پڑھے ہے جنہ شان نبی پاک دی پہچانی ہے جنہ مقام نبی پاک دا سمجھے آتے پہچانے آئے وہ پیچھے نہیں مڑے راستے اندر نہیں رکے چل دے جناب نبی پاک دے نال جا کے مل گئے نے ابو ذر غفاری ورگا ایمان بناؤ ایویں دا مقام پہچانو جویں دا ابو ذر غفاری نے پہچان کے راستے اندر رکے نہیں پیچھے مڑے نہیں چل دے گئے اور نبی پاک دے نال جا کے مل گئے اور پھر جنتاں دے وارث بن گئے اللہ کرے اسی میں ایویں دا مقام پہ نبی پاک علیہ السلام دے اشارے تو سب کچھ قربان کرنے والے لا یؤمن احدکم حتی اکونا احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین
اوے سارے زمانے تو ود کے جیڑے نال پیار کیتا جا سکتا ہے او محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ہستی ہے۔ اگر ایمان اگر مقام پہچانے ہیں، اگر جناب شان سنے ہیں، تے شان پہچان کے نبی پاک دے پیچھے بھی لگی ہے، اپنا سب کچھ قربان بھی کریے، برادریاں، رشتہ داریاں، مجبوریاں، جناب شادیاں، خوشیاں، غمیاں، سب کچھ چھڑ دیو، پر محمد مصطفیٰ دا لڑ چھڑنا، نبی پاک دے آنکھیں لگنا ہے۔ جنہ نبی پاک دے شان نو پہچان ایویں ویرے ساڑے بارے جناب غلط فہمیاں پاندے نے، انہاں نو بھلیکھا لگ گیا کہ وڈے بھرا ورگا سمجھدے نے۔ اسی تے آنے سارے انبیاء ایک پاسے، سارے رسول ایک پاسے، سارے اتقیاء ایک پاسے، سارے رب دے ولی ایک پاسے، سارے آندیاں جناب کولاں اور باتاں ایک پاسے، جتھے محمد مصطفیٰ دی بات آ جائے اسی سب کچھ چھڑ سکنے ہیں، محمد دی حدیث نہیں چھڑ سکتے۔ صلی اللہ علیہ وسلم مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا یا ایہا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول۔ بس دو گلہ نے، رب دے آنکھیں لگو، رب دے رسول دی پیروی کرو، نبی پاک علیہ السلام دے نقش قدم تے چلو، شانہ مقام لے لو، نہار زلفاں چہرہ اٹھنا بیٹھنا بیان کرو، نعتاں پڑھو، پر اے سب تو بعد انہاں تو بعد نبی پاک دی سیرت تے بھی عمل کرو۔ پترا تو میری تلوار تھلے کئی باری آیا، میں تیری تلوار تھلے کئی باری آیا، تو باپ سمجھ کے چھڑیا، پترا تو ایک باری بھی آ جاندہ میں تینوں پتر سمجھ کے چھڑدا نا، محمد دا دشمن سمجھ کے قتل کر دیندہ۔ ایویں دی محبت، ایویں دا پیار، ایویں دی عقیدت چاہی دیئے رب نو۔ ایک ہی ہویا اسی غلامی رسولاں، غلامی رسول میں موت بھی قبول ہے، داڑھی منائی بیٹھے ہیں، نمازاں چھڑی بیٹھے ہیں، روزے چھڑی بیٹھے ہیں، جناب موڑ موڑ تے شریعت دی مخالفت، رسول پاک دی سنت دی مخالفت۔ اسی نبی پاک دے عاشقہ، نبی پاک دے نام منن والے ہیں، ویریا منن والا بن، عاشق بن، محب بن، محبت کرن والا بن، جان قربان کرن والا بن، سچا غلام رسول بن، پر نمازی بھی بن، بے نماز نہ بن، پر سچا بن، جھوٹا نہ بن، پر جناب خائن نہ بن، امانت دار بن، جویں نبی پاک علیہ السلام نے زندگی گزاری، منکرات تو تے کم از کم بچ، اخلاقیات تے درست کر۔ غصہ میرے اندر اتنا ہے میں کسے دی گل برداشت کرنے واسطے تیار نہیں، گل میں گال تو بغیر کردہ نہیں، اور میں عاشق رسول ہاں۔ ویریا شانہ سن، نعتاں پڑھ، نعتاں سنا، پر اس تو بعد نبی پاک دے آنکھیں بھی لگ، نبی پاک دے نقش قدم تے بھی چل، مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو۔ وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ آتَا اللہ، جس بندے نے نبی پاک علیہ السلام دی محبت چاہی دیئے، قُلْ اِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ جنہوں نبی پاک، جنہوں رب دا پیار چاہی دے، جنہوں اللہ پاک دی رضامندی چاہی دیئے، وہ نبی پاک دی محبت تلاش کرے، نبی پاک دی اتباع کرے، آپ دی پیروی کرے۔ لو پھر آخری باتاں کراتے میں گل مقامہ نبی پاک علیہ السلام دے دیوانے و پروانے و مدینہ طیبہ میں میرا گھر ہو۔ اللہ سونیا سانو ساریاں مکے مدینے لے جا۔ مدینہ طیبہ میں میرا گھر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو۔ مدینہ طیبہ میں میرا گھر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، اور زباں پر میری نعت مصطفیٰ ہو، اور زباں پر میری نعت مصطفیٰ ہو، ہمیشہ سبز گنبد پر نظر ہو۔ اللہ
کرے اسی نبی پاک دے سچے تابعدار بن جائیے حضرات گرامی دعا کردہ پیا ہر بندہ آمین بولے گا مخدوم و محسن قاری احمد حسن ساجد صاحب دے اس ممبر تے کھڑو کے دعا کردہ پیا اللہ سونے سارے انو مکہ مدینے دا مسافر بنا دے مدینہ طیبہ میں میرا گھر ہو میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو لب جس کے مثل آب کوثر جے کلیجہ ٹھریا تے پھر آکو سبحان اللہ جے ایمان تازہ ہے تے پھر آکو مدینہ طیبہ میں میرا گھر ہو لب جس کے مثل آب کوثر پسینہ جن کا جنت کا عطر ہو مدینہ طیبہ میں میرا گھر ہو اور نبی پاک دے دندان دی بھی گل کردہ جاواں کہ نور دندان کرتے ہیں چراغاں کہ نور دندان کرتے ہیں چراغاں اندھیرے اندھیرے میں اگر ان کا گزر ہو اللہ سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خواب اندر زیارت نصیب فرما نبی پاک دے سونے شہر مدینے اندر رہائشہ عطا فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ حالت ایمان اندر دنیا تو گیا اور میرے شہر مدینے چ مریا فرمایا کل قیامت والے دن اس بندے دی میں شفاعت کرانگا مالکہ شہر مدینے اندر شہادت والی سنو موت نصیب فرما وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین